شکریہ جی۔ ساڈے اگلے شاعر نیں جی عارف شاد صاحب، بڑا سوہنا مزاح لکھدے نیں۔ عارف شاد صاحب بیٹھے نیں؟ آ رہے نیں جی۔ استاد دامن نے کہیا نا کہ میرے کول تے دل ای دل اے، اوہدے وچ سماؤ یار، گھنڈ مکھڑے توں لاہو یار، مکدی گل مکاؤ یار۔ بہت شکریہ۔ مزاح دے حوالے نال کجھ شعر کہ تیرے نال میں لا کے اکھاں سوچ رہیا، تیرے نال میں لا کے اکھاں سوچ رہیا، پیسے کیہڑی جیب چ رکھاں سوچ رہیا۔ تیرے نال میں لا کے اکھاں سوچ رہیا، پیسے کیہڑی جیب چ رکھاں سوچ رہیا۔ شاد ٹکے دی آمدن منٹ دا ویہل نہیں، ایہہ مفت مشاعرے پڑھنے لکھاں سوچ رہیا۔ دو پاگل سی، شام سویرے اکٹھیاں رل کے بہندے۔ اک سی آکھن لگا، سانوں لوکی پاگل کہندے۔ دوجا آہندا، چھڈ توں ایہناں گلاں وچ نہ آئیے، چل ٹماٹر پھڑ تے جامے شیریں فیر بنائیے۔ تے شادی کر کے بندے دی فیر کنج ہوندی بربادی، ایہہ سمجھن لئی سائنسدان نے فوراً کر لئی شادی۔ شادی کر کے بندے دی فیر کنج ہوندی بربادی، ایہہ سمجھن لئی سائنسدان نے فوراً کر لئی شادی۔ تے جیون دی ایہہ کھیڈ نرالی، ہولی بھاری کی اے؟ ہن اوہنوں ایہہ سمجھ نہیں آ رہی، سائنس وچاری کی اے۔ ہن اوہنوں ایہہ سمجھ نہیں آ رہی، سائنس وچاری کی اے۔ تے ویہندی وے اوہ مڑ مڑ کدھرے، کردی پھردی بڑ بڑ کدھرے۔ ایہہ کی شاد پھسائی مرغی، آنڈے کدھرے، کڑ کڑ کدھرے۔ ایہہ کی شاد پھسائی مرغی، آنڈے کدھرے، کڑ کڑ کدھرے۔ تے اک چرسی نے دعوت کیتی، سارے یار بلائے، اپنا ای بکرا چوری کر کے آپے ای جشن منائے۔ تے فجرے بکرا گھر سی بدھا، ڈاڈھا سی گھبرایا۔ بیگم نوں اوہ پچھن لگا، ایہہ بکرا کتھوں آیا؟ بیگم آہندی، بکرا چھڈ توں، غصہ ای کاہدا چڑھیا؟ وے ادھی راتی چوراں وانگوں کتا کتھے ای کھڑیا؟ بیگم آہندی، بکرا چھڈ توں، غصہ ای کاہدا چڑھیا؟ وے ادھی راتی چوراں وانگوں کتا کتھے ای کھڑیا؟ اک نظم بیگماتی لہجے، کہ مختلف بیگماں اپنے کم دے حساب نال اپنے گھر دیاں نال کوندیاں نیں۔ بیگماتی لہجے۔ کہ پائلٹ دی ایہہ بیگم اپنے پائلٹ نوں فرماندی، ایڈا اچا اڈ نہ کدھرے جتیاں نال ای لاہندی۔ پائلٹ دی ایہہ بیگم اپنے پائلٹ نوں فرماندی، ایڈا اچا اڈ نہ کدھرے جتیاں نال ای لاہندی۔ تے ماسٹر دی بیگم ایہہ آہندی، پاسے تیرے بھناں مینوں، ماسٹر دی بیگم ایہہ آہندی، پاسے تیرے بھناں، توں دسیں گا مینوں ہن سکول ایہہ کیہڑا چناں۔ تے ڈاکٹر دی بیوی انج کوندی، ڈاکٹر دی بیوی انج کوندی منہ وچ بھر، ڈاکٹر دی بیوی انج کوندی تھوڑے دند دبا کے، ڈاکٹر دی بیوی انج کوندی تھوڑے دند دبا کے، الٹراساؤنڈ آ کرنی تیرا ویہڑے وچ وچھا کے۔ ڈاکٹر دی بیوی انج کوندی تھوڑے دند دبا کے، الٹراساؤنڈ آ کرنی تیرا ویہڑے وچ وچھا کے۔ تے نال حکیم تے بیگم اوہدی کوندی پاندی رولی، بن ویکھے ای نبضوں تیری کراں طبیعت ہولی۔ نال حکیم تے بیگم اوہدی کوندی پاندی رولی، بن ویکھے ای نبضوں تیری کراں طبیعت ہولی۔ تے فوجی دی بیگم نہ رکھدی عزت ماسا تولا، ہر ویلے ایہہ کہندی تینوں وجے توپ دا گولا۔ تے پولیس آلے دی بیگم پاؤندی گل گل اتے چھاؤنی، جس دن تینوں پانجا لگا نانی یاد ہے آؤنی۔ تے پٹواری دی بیگم آہندی نویاں لا کے پھاہیاں، آ مرلے جڈا پنڈا تیرا دیواں کر سرساہیاں۔ تے جج دی بیگم آہندی پھڑ کے جج نوں سر دے والاں، تیرا فیصلہ کرنی آ میں روٹی اک پکا لاں۔ تے ڈینٹسٹ دی بیگم ایہہ کہندی اللہ سچا جانے، 32 دند ای توڑ کے تیرے ہنے میں ہتھ پھڑانے۔ تے ملاں دی بیگم ملاں نوں دیندی انج آوازاں، ملاں دی بیگم ملاں نوں دیندی انج آوازاں، کی پیا آہنا ایں، لاگے آئیں نا تیرا پڑھاں جنازہ۔ تے جو وکیل دی بیگم آہندی فیل کدی نہ ہووے، جو وکیل دی بیگم آہندی فیل کدی نہ ہووے، ایسا پاواں کیس تیرے تے بیل کدی نہ ہووے۔ تے شاعر دی بیگم ایہہ کوندی منہ وچ بھر کے زہراں، شاعر دی بیگم ایہہ کوندی منہ وچ بھر کے زہراں، شاد کراں تقطیع میں تیری، تیریاں کڈھاں بہراں۔ بہت شکریہ جی۔